اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا کاف کن دیا منزلائیں جے پہلیاں سی جدو میرے محمد دی لوئی ہوئی سی. رب نے لکھ دیتا ختم رسالتاں دا مٹی آدم دی حالے گوئی ہوئی سی. آیا سارے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی. سمسام زمین نو پاگ لگے جڑی مدتاں دی اگے موئی ہوئی سی. حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات دا داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید. بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہاں سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے
صاحب و عزیز ساتھیو، اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہونے دی توفیق عطا فرمائی۔ میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساری نجات دا ذریعہ بنائے۔ حضرات، ماہ ربیع الاول اس دی اج یکم تاریخ ہے۔ اس ماہ مقدس کے اندر ہر واعظ، ہر خطیب، ہر ادیب پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بعثت، آمد، آقا علیہ السلام دی ولادت، پاک پیغمبر علیہ السلام دی سیرت دا ہر پہلو اپنے اپنے انداز اندر بیان کرن دی کوشش دی اندر پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العزت نے اپنی کلام پاک دی اندر ایک احسان عظیم قرار دیتا ہے۔ ویسے تے اللہ رب العزت نے اپنے بندیاں دے اوپر بڑے بڑے احسان کیتے ہیں، اور وہ احسان کر کے اللہ رب العزت نے پھر احسان جتلائے نہیں، مگر جدوں اس احسان دی باری آئی اللہ رب العزت نے اپنی کلام پاک دے اندر فرمایا کہ البتہ تحقیق میں ایمان والیاں دے اوپر ایک احسان کیتا ہے، انہاں دے وچوں ہی انہاں دے اندر میں ایک نبی مبعوث کیتا ہے۔ پاک پیغمبر علیہ السلام دی بعثت تو پہلے اگر عرب دے حالات دیکھے جان، جن حالات دے اندر پاک پیغمبر علیہ السلام اس دنیا دے اوپر جلوہ گھر ہوئے نے، تو جہالت دے گٹا ٹوپ اندھیریاں دے اندر عرب دا معاشرہ اس وقت گرفتار سی۔ ماں بہن بیٹی دی عزت دا کسے نو پتہ نہیں، شرارت اس قدر زینہ دے اندر ہے، چھوٹی جی بات تو اگر لڑائی چھڑ دی قبیلیاں دے قبیلے، خانداناں دے خاندان مک جاندے، پر لڑائی نہیں سی مکیا کر دی۔ بیٹیاں نو لوگ زندہ درگور کرنے والے، باپ نو بیٹے دے حقوق دا پتہ نہیں، بیٹے نو والدین دے حقوق دا پتہ نہیں، بھائی بھائی دے خون دا پیاسا بنے ہیں۔ ان حالات دی اندر اللہ رب العزت نے اس سکی سڑی زمین دی اوپر ترس کر دیاں اس امت دی اوپر اللہ رب العزت نے ایک احسان عظیم فرمایا کہ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے مبعوث فرمایا ہے، اور پاک پیغمبر علیہ السلام حضرت عیسیٰ علیہ السلام دیاں بشارتاں بن کے آئے، حضرت ابراہیم علیہ السلام دی دعاواں دا نتیجہ بن کے آئے۔ غور کرنا دلیل کیا ہے؟ اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں۔ اللہ فرماتے ہیں وَإِذْ يَرْفَعُ إِبْرَاهِيمُ الْقَوَاعِدَ مِنَ الْبَيْتِ وَإِسْمَاعِيلُ۔ اللہ خالق کائنات دا قرآن نقشہ بیان کر رہے ہیں۔ ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام باپ بیٹا،
بیت اللہ دیاں بنیاداں کھڑیاں کر رہے ہیں. جس وقت بنیاداں کھڑیاں کر کے جناب عمارت مکمل کر لئیے تے فرماندے نے ربنا تقبل منا اللہ سونے نو قبول فرما لے. اللہ رب العزت فرماندے نے ابراہیم مانگ میرے کولوں جو منگنا ہی میں عطا کرانگا. اللہ سونے کچھ نہیں چاہیے. فرمایا نے ابراہیم مانگ. حضرت ابراہیم علیہ السلام فرماندے اللہ جے دینا ہی چاہندے ہو اللہ اکبر گھر تعمیر میں کر دیتے نو آباد کرن والا عطا فرما دے ہو. اللہ رب العزت دا قرآن بولے نبی ابراہیم دعا کر دے فرماندے نے ربنا وبعث فیہم رسولا منہم اللہ سونے انہاں وچوں انہاں دے اندر ایک رسول مبعوث فرما دے جڑا انہاں نو تیری آیتاں پڑھ پڑھ کے سناوے انہاں نو گناہاں تو پاک کرے تے نیکی دی طرف انہاں نو ترغیب دلاوے. اللہ رب العزت فرماندے ابراہیم میں تیری دعا نو قبول کر لے. اللہ سونے کیویں فرمایا لقد من اللہ علی المؤمنین اللہ فرماندے میں مومنہ تے احسان کر دیتے. اللہ اکبر اللہ کے انہاں دے وچوں نواز ایک نبی دا انتخاب کیتے. کون میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے لوگوں اللہ نے مینوں دو ذبیحاں دی اولاد بنائے. ایک حضرت اسماعیل ذبیح اللہ اللہ اکبر اللہ تے ایک سردار عبداللہ بن عبد المطلب میرے پاک پیغمبر دے والد گرامی اللہ اکبر اللہ معاملہ کی بنے. حضرت عبد المطلب نے اے منت من لیے اللہ رب العزت میں نو بیٹے عطا کرے. اللہ اکبر اللہ تے جناب میں انہاں دی پرورش کراں او سارے جوانی دی منزلاں طے کرن تے نہ جو ایک بیٹے نو میں اللہ دے رستے اندر قربان کراں گا. دوسری روایت دے اندر اگر زمزم دا کنواں تلاش کرن دے اندر میں کامیاب ہو جاواں تے اپنے بیٹیاں چو ایک بیٹے نو میں اللہ دے رستے دے اندر قربان کرانگا. اے دوویں خواہشاں حضرت عبد المطلب دیاں پوریاں ہو گئیاں نے. انہیں نہ بیٹیاں وچوں ایک بیٹے دی قربانی کرن دا وقت آیا. سردار عبد المطلب نے جدو قرآ پایا تے سردار عبداللہ دا نام نکلے ہے. اللہ اکبر لائنو گوٹو تو پکڑ لیں دے نے تے ذبح کرن واسطے تر بہیں دے نے. رستے دے اندر اللہ اکبر اللہ سردار عبداللہ دے ننہال والے آ جان دے نے. کہنے لگے اساں اپنے بیٹے نو ذبح نہیں خون دینا. اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے والد گرامی نو بنو مخزوم قبیلے دے لوگ آندے نے. اللہ اکبر اللہ سردار عبد المطلب کو لو کہنے لگے نو ذبح نہیں خون دینا. فرمایا میں قسم اٹھا چکے ہیں لگے فلاں کاہن آپا او دے کول چلنے. اللہ اکبر اللہ او دے کول پہنچے تے ساری گل سنائی. کہن لگی انج کرو تسی ایک پرچی دی اوپر 10 اونٹاں دا نام پورا لکھ لو ایک دی اوپر سردار عبداللہ دا نام لکھ لو. اللہ اکبر اللہ پرچی اٹھائی گئی سردار عبداللہ دا نام نکلیا. اونٹ 20 کر دیتے گئے. پھر پرچی اٹھائی پھر سردار عبداللہ دا نام نکلیا. اونٹ 30 کر دیتے گئے. پھر پرچی اٹھائی سردار عبداللہ دا نام نکلیا. حتیٰ کہ جدوں 100 اٹھ تے گل پہنچی نا او 200 اٹھ دی پرچی نکل آندی ہے. اس دن تو بندے بی بیت بھی 100 اٹھ مقرر کر دیتی گئی ہے.
اللہ اکبر اللہ سردار عبد المطلب نے اپنے بیٹے دی دیت دے اندر 100 اٹھ ذبح کر دیتے نے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کردے سن میں 2 ذبیحاں دی اولاد سردار عبد المطلب نے اپنے بیٹے عبداللہ دی شادی واسطے آمنہ بنت وہب بن عبد مناف بن زہرہ بن کلاب اللہ اکبر اللہ اس عورت دا انتخاب کیتے سیدہ آمنہ دے نال سردار عبداللہ دی شادی ہو گئی ہے شادی ہون تو بعد اللہ اکبر اللہ سردار عبداللہ کھجوراں لین واسطے یسرب دی طرف جاندے نے اللہ اکبر اللہ اتھے جناب مال تجارت خریدے ہیں سردار عبداللہ بیمار ہوندے نے تے اتھے نہ دی وفات ہو جاندی ہے میرے پاک پیغمبر علیہ السلام آمنہ دے شکم دے اندر اللہ اکبر اللہ غور کریوں سونے امیرہ توجہ کرنا ذرا عثمان دے جناب جگر تے کی گزر رہی ہوئے گی جنہیں اپنے پیٹ دے اندر بچہ اپنا خامد سر تے کوئی نہیں سر دا سایہ سر تو اتر چکے ہیں تے یتیم بچے نو اپنی کوکھ دے اندر جنم دے رہی ہے دن گزرے ایام گزرے اللہ اکبر اللہ غور کریوں سونے جو موقع بھی آیا ہے اللہ رب العزت نے خوشیاں دا دن دکھایا میرے پاک پیغمبر اس دنیا پہ تشریف لے کے آئے نے جیٹھ دی پہلی چڑھیا چن جہان دا 628 سن ہندوستان دا اپریل دی 22 جو مہینہ یونان دا 571 عیسیٰ پائی 9 ربیع الاول تاریخ پیاری وار سموار جانے خلقت ساری 55 دن ہوئے مریا ابرا کو فارسی خوشی بخائی اللہ سائی ماوا محلہ وڈا مکہ شریف دا شیب ابی طالب کنبا ابراہیم حنیف دا مرغ دی بانگ تیجی اوے وقت لطیف دا رحمت فرمائی اللہ سائیں کی ہویا ہے اوے جمعہ محمد ہویاں مکے وچ شادیاں چاچیاں خوش نالے اوے پھپھیاں دادیاں ہن ہون جہان اندر کلمے دی آبادیاں رنا شیطان ابھے سائیں طبقات ابن سعد والا لکھ دے میرے پاک پیغمبر علیہ السلام اس دنیا تے آئے نے اللہ اکبر اللہ تے ایک منادی ندا کرنے والا گلیاں دی اندر ندا کر رہے ہے اور بنی اسرائیل والو اج تو بعد تسی نبوت تو محروم کر دیتے گئے ہو تو ہاڑی حیثیت جیڑی ہے ایک قریشیاں دی اندر جناب منتقل کر دیتی گئی ہے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت دی خبر تورات و انجیل دے اوراق تے موجود ہے اللہ اکبر راہب تے پادری انہاں گھڑیاں نو وے کر کے فیصلہ کر رہے ہیں میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لے کر کے آئے نے سردار عبد المطلب نو اطلاعاں دتیاں گئیاں سردار جی اللہ نے تہاڈے موئے بیٹے عبداللہ دے گھر اندر رونقاں لا دتیاں نے اللہ نے چن جے چہرے والا بیٹا عطا کر دیتا ہے قربان جاواں اس دادے دی خوشی دا کی عالم ہوئے گا انج میرے پاک پیغمبر علیہ السلام نو اپنے ہتھاں تے اٹھایا وے اللہ اکبر اللہ تے بیت اللہ دے اندر لے جاندے نے دسے اے لوگو کائنات اندر بسنے والو رب خوشی وکھاوے تے کنجر نہیں نچائی دے مسجداں نو آباد کری دے رب خوشی وکھاوے گلیاں چ پنگڑے نہیں پائی دے مسجداں وال منہ کری دے دسے اے رب خوشی وکھاوے لوگاں دا جینا حرام نہیں کری دا بلکہ اللہ دے ذکر واسطے مسجداں دا رخ کری دے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو لے کر کے سردار عبد المطلب گھر اندر تشریف لے آئے نے اللہ اکبر لا کر کے سیدہ آمنہ دی گودی اندر لٹا دیں نے اللہ اکبر فرمان لگے پتر ایدانا سونا جیا تجوید کرانگے بی بی آمنہ دے دل اندر شاید خیال ہوئے گا بابا کبے میں عبدالعزہ یا عبد مناف دے نام تے کوئی نام رکھنا جانا بی بی آمنہ فرمان لگیاں بابا جی اجے میرا پتر میرے پیٹ دے اندر ہی سی میں نو پہلے بشارتاں دے دیتیاں گئیاں آمنہ ایدہ نام محمد رکھنا ہوئے گا اجے شکم مادر چے حسن پیغمبر کئی واری ستیاں خواب دے اندر مائی آمنہ نو بتایا گیا سی قدرتوں سبق پڑھایا گیا سی آمنہ تیرے بیٹے جیسا کروڑی نہ لکھی تو نام دا سونا محمد ہی رکھی چنانچہ جدوں سونا دنیا تے آیا سونے نے پھر نام محمد ہی پایا صلی اللہ علیہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام دا نام سیدہ آمنہ نے تجوید کر دیتے سردار عبد المطلب نے مورا لا دیتی ہمیں لے پترے دا نام محمد ہی ہوئے گا صلی اللہ جدا مطلب ہے سارا جگ جدی تعریف کرے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام اللہ اکبر اللہ 7 دنوں دے ہو چکے نے عقیقے دے پروگرام کیتے جا رہے نے سردار عبد المطلب نے جناب اپنے گھر دے اندر دعوتاں پکائیاں نے تے بڑے بڑے وڈے وڈے چودھری بلائے ہوئے نے انج سامنے انہاں دے روٹیاں رکھ چھڈیاں نے بوٹیاں رکھ چھڈیاں نے اللہ اکبر لے کھانا کھا رہے نے تے وچوں کوئی بے تکلفی نال سردار بولے سردار عبد المطلب جیڑا تینوں رب نے پوتا دیتے او دا نا کی رکھے آئی اللہ اکبر اللہ اے نہ سمجھیا شاید جویں دا بندہ ہے کو عبد منات ہوئے گا عبد عزہ ہوئے گا یا کو اور نام رکھیا ہوئے گا سردار عبد المطلب فرمان لگے ہوئے ویریو میں او دا نام محمد رکھے ہے صلی اللہ علیہ وسلم میں اودا نام محمد رکھے ہے عربی تا جان دے سننا ایدہ مانا اے وے اللہ اکبر اللہ جی دی ساری دنیا تعریف کرے سارا جگ تعریف کرے کہہ لگے سردارہ بچہ تے بچہ ہی ہوں دے اللہ اکبر اللہ 100 کمیاں کتائیاں ہوندیاں نے اے نام دا مطلب بھی بڑا اچھے اللہ اکبر اللہ تو کوئی اور نام رکھ لیندہ ہے نام نہیں سی رکھنا سردار عبد المطلب فرمان دے نے پہلو کھانا کھاؤنا باقی گلاں بعد وچ کرانگے اللہ اکبر اللہ بابا جی سید الفطر پہ فرمان دے نے نبی جی دے بابے تے چاچے تے تائے محمد جسد
दिन दे होए ते आए दावत उत्ते आके ए बहिंदे ने सारे नबी जी दे दादा नु कहिंदे ने सारे जो अब्दुल्ला दी बन के निशानी है आया कि उस लड़के दा नाम रखिया रखाया ते दादे ने सुनिया ते अगों सुनाया मैं उस लड़के दा नाम मुहम्मद रखाया सल्लल्लाहु अलैहि वसल्लम मुहम्मद जा सुनिया ते पै गए कुकारे बड़े जोर दे नाल कहंदे ने सारे मुहम्मद इना की अनोखा जे आए मुहम्मद ते नामी औखा जे आए ता दादे ने सुनिया ते अंदर सदाए नबी पाक नू गोदी चुक के ले आए और कहन लगे जरा उताए अखियां ते चुको मेरे सोने बचड़े दा मुखड़ा ते तको जिन्नू तक तक के नहीं रजदी अखां ओदा नाम क्यों ना मुहम्मद मैं रखा सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे मुखड़े ते नजरां पईयां रोटियां भुल जांदियां ने बोटियां भुल जांदियां ने अल्लाहु अकबर दा कहन लगे सिरदारा वाकई जिवें दा अल्लाह ने तैनू पोता दिते एदा नाम भी मुहम्मद ही फबद है सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे पाक पैगंबर जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम गौर करियो सोने वीरा तवज्जो करना दिन गुजरे अयाम गुजरे मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम मक्का शहर दी आबो हवा बड़ी गर्म आबो हवा है अल्लाहु अकबर शीर खार बच्चियां दी बर्दाश्त तो बाहर ते बाहरों दाइयां आया करदियां बच्चे जनाब इन सर सबदो शदाब इलाके वल जाया करदियां जिन्हां विचों ताइफ दा इलाका बड़ा मशहूर तरीन इलाका है अल्लाहु अकबर अल्लाह इधर भी मेरे पाक पैगंबर दी विलादत दियां खबरां चल पईयां ने अल्लाहु अकबर अल्लाह बनु साद दे विचों दाइयां मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दा सुन करके मक्के दे अंदर एक सिरदार जी दा नाम अब्दुल मुत्तलब ओदे डेरे ते बच्चा है वे चलो बच्चा लैन वास्ते चलिए मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु लैन वास्ते दाइयां आ रही ने अल्लाहु अकबर जदों मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दा मुखड़ा वेंदियां ने ते कुर्बान हो जांदियां ने नी आमिना अल्लाह ने तैनू किंडा सोना बेटा ता फरमाया अल्लाहु अकबर नी आमिना किड्डा सोना अल्लाह ने तैनू लाल अता फरमाया पुछदियां जदों कहंदियां ने नी आमिना एदा बाप इस दुनिया ते जेदा बाप की काम कर दे दा बाप दा कारोबार की है अल्लाहु अकबर लाते बीबी आमना कहन लगियां नी दा बाप दे सिर ते कोई नहीं जदों इन्नी गल कही ते दाइयां मेरे पाक पैगंबर नू बीबी आमना दी गोदी विच लिटा देंदियां ने अल्लाहु अकबर लिटा करके वापस चलियां जांदियां ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम आमना दी गोदी दे अंदर अल्लाहु अकबर गौर करियो सोने वीरा तवज्जो करना आई आई नसीबा वाली आई मुकद्दरा वाली आई अल्लाहु अकबर मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु लैन वास्ते कौन आ रही है अल्लाहु अकबर अल्लाह बयान करने वाला ओदी हालत जार बयान कर दे कहंदा कदी उठदी सी कदे बहंदी सी ओ डिगदी ढहंदी रहंदी सी ओनू नाल
नाल न कोई रलांदा सी, ओनू कोल न कोई बिठांदा सी। ओदी लंघदी किवें दिहाड़ी सी, जिदी डाची सब तो माड़ी सी। आखिर विच मक्के आईए, ओ आके बड़ी पछताईए। हर बूहा उस खड़काया, ओनू खैर किसे नहीं पाया। हर घर दी बनी सवाली, ओदी झोली फिर भी खाली है। जद सारे पासियों रह गई है, सरकार दे बूए बह गई है, सरकार दे बूए बह गई है। एक बांदी बाहिर आई है, दाई वल जाती पाई है। फड़ बाहों इसनू उठाया, नाल सीने नाल लगाया। आ तैनू नाल ले जावां मैं, एक सोहना मुख विखावां मैं। साडे वेड़े ओ चन चढ़िया आए, जिदा चन ने भी कलमा पढ़िया आए, जिदा चन ने भी कलमा पढ़िया आए। गई नाल हलीमा दाईए, जद नजर सोने वल पाईए। दिल अपना फड़ के बह गई है, सरकार नु तकदी रह गई है, सरकार नु तकदी रह गई है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दे मुखड़े ते नजरां पईयां ते हलीमा कुर्बान हो जांदी है। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नु अपनी गोद अंदर उठाया, नी आमना तेरा एडा सोना पुत्र ते दाइयां लैके क्यों नहीं गईयां। सैयदा आमना फरमांदियां ने नी हलीमा दे गल पुछना चाहनी है ते फिर हकीकत अंदर गल है, मेरा बेटा मेरे पेट दे अंदर इसी दा बाप इस दुनिया नु छोड़ के तुर जांदा है। अल्लाहु अकबर, अल्लाह मेरा पुत्र यतीम है, मैं बेवा औरत हां। पर हलीमा एक गल सुनी वेखी, इनू यतीम समझ के ना छड़ जावी, इस यतीम नु चोली अंदर तू पा ले, अल्लाह तेरे ते अपनी रहमतां दा नुज़ूल फरमा देगा। मेरा पुत्र बड़ियां बरकतां ते रहमतां वाला ही। अल्लाहु अकबर, गौर करियो सोने वीरा, तवज्जो करना। सैयदा हलीमा कह लगियां, नी आमना मैं कली ता फैसला नहीं कर सकती, मैनू अपने खामद नाल मशवरा पे कर लैन दे। फरमाया जी जी करो, मशवरा करो। हारस कोल पहुंचियां वे हारस, सारे बच्चे दाइयां लै गईयां ने, एक बच्चा बचे है पर बच्चा यतीम है। जे आखे ते उसे यतीम नु ले आवा। हारस कह लगा, नी जा हलीमा उसे यतीम नु ले आ, हो सकदा है ओदी वजह करके ही रब साडे दिन फेर देवे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम नु सैयदा आमना ने अल्लाहु अकबर इंज पकड़ करके हलीमा दी गोदी अंदर लिटा देंदियां ने। अल्लाहु अकबर, गौर करियो सोने वीरा, तवज्जो करना। ते सैयदा आमना भी अखां चों आंसू डुल पैंदे ने, ते आमना हजरत हलीमा नु मुखातब करके की कहदियां ने, फरमांदियां ने, मेरे दिल दा तू ले जानी करार मेरे कोलों, दोवां आलमां दी ले जानी बहार मेरे कोलों। मेरे दिल दा तू ले जानी करार मेरे कोलों। ओए दस नी हलीमा किवें सोने नू खड़ावेंगी, किवें मेरे लाल ताई लोरियां सुनावेंगी। नहीं ते सिख ले खड़ाउणा है,
ایک وار میرے کولوں نہیں تے سکھ لے کھڑاونا ایک وار میرے کولوں دوواں عالماں دی لے جانی بہار میرے کولوں ویکھی نی حلیمہ میرے سونے نو روائینا باخر کیتے چھڑ کے تے کلیاں نو جائینا جینی کول تیرے لے جانی پیار میرے کولوں جینی کول تیرے لے جانی پیار میرے کولوں دوواں عالماں دی لے جانی بہار میرے کولوں سیدہ آمنہ میرے پاک پیغمبر نو حلیمہ دی گود اندر لٹا دیں دیا نے اللہ اکبر سیدہ حلیمہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بسم اللہ کر کے سینے نہ لا لیندیاں نے تے لے کے گھروں باہر نکل پیندیاں نے سواری تے سوار ہو جاندیاں نے بیان کر دیاں نے میرا بیٹا عبداللہ کئیاں دناں دے بھوک پیاس دی وجہ کر کے بلک بلک کے رو رہے اسی چھاتی وچ دودھ کوئی نہیں قربان جاواں میرے پاک پیغمبر نے ماں حلیمہ دی چھاتی نہ لب لائے نے اللہ نے دودھ دیاں نہراں جاری فرما دیتیاں نے اللہ اکبر فرما دیاں نے میرا بیٹا عبداللہ بھی سکھ دی نیند سوتا ہے میرا محمد بھی آرام نال سو جاندے سواری تے سوار ہو گئی ہے تے بنو صاحب دی طرف رخ کر لے ہے جیڑیاں دائیاں کل دیاں چلیاں ہوئیاں نے سیدہ حلیمہ نے انہاں نو بھی کراس کرنا شروع کر دیتے اللہ اکبر ایک نو کراس کیتا ہے دوسری نو اگو دوجیاں رستہ روک دیں دیا نے نی حلیمہ روکتے صحیح منے ایسی تینو نال لے کے نہیں تریاں انج بھی بے رخیاں نہ کر ساڑے نال سواری بدل کے آ گئی ہیں سیدہ حلیمہ فرما دیا نے نہیں سواری نہیں بدلی بلکہ اللہ نے میں نو سواری بڑا برکتاں والا عطا فرمایا ہے اللہ نے سواری بڑا انوکھا عطا فرمایا ہے نی حلیمہ کیڑا سوار لے کر کے آئی ہیں سانو تے وکھانا سیدہ حلیمہ فرما دیا جنوں چھاڑے آئیاں تسی یتیم جان کے او میں تاں چوک لے عدیلان دا حکیم جان کے اوے اس ہادی نو میں سینے نال اوے لائی جانیاں تائیوں اینی تے سواری نو دوڑائی جانیاں او جدی کوئی نہ مثال بے مثال لبیا او مینو آمنہ دی گودی وچوں لال لبیا اوے اس لال نو میں سینے نال اوے لائی جانیاں تائیوں اینی تے سواری نو دوڑائی جانیاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو لے کر کے سیدہ حلیمہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بنو سعد دے اندر پہنچ جاندیاں نے اللہ اکبر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت نے بی بی حلیمہ بے گھر اندر رحمتاں تے برکتاں دا نزول فرما دیتے کی فرما دیا نے لوکاں دیاں بکریاں چرن واسطے جان دیاں نے بکھیاں واپس ہوندیاں نے ساڑیاں بکریاں چرن جاندیاں نے تے رج کے واپس ہوندیاں نے اللہ اکبر لوکاں دے گھروں کھان واسطے لبدا کچھ نہیں تے حلیمہ دے گھر وچوں مکدا ہی کچھ نہیں کیوں اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمۃ للعالمین
اللہ اکبر غور کریوں سونے میرا توجہ کرنا انج دائی حلیمہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو محبت برے انداز دے اندر پیار والے انداز دے اندر اللہ اکبر اللہ جناب اپنے گھر دے اندر پرورشاں کر رہی نے اللہ اکبر اپنے سینے پہ لٹا لیندیاں نے تھبکیاں دیندیاں نے اللہ اکبر غور کریوں سونے میرا توجہ کرنا اتھے یاد آئے خطیب ایسیا فرمایا کردے سن دائی حلیمہ دے وے محمد محمد نو لوریاں نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں دائی حلیمہ دے وے دائی حلیمہ دے وے محمد نو لوریاں نوری ملائک کھچ دے بوری دا بستر پاوے کھجیاں دا تکیا لاوے بوری دا بستر پاوے کھجیاں دا تکیا لاوے معراج دی شان کیتے کھجیاں تے بوریاں دائی حلیمہ دے وے محمد محمد نو لوریاں دائی دے بھاگ بھلے محمد ہے جس دے ولے شکراں ونڈاوے گھر گھر بھر کے کٹوریاں دائی حلیمہ دے وے محمد محمد نو لوریاں نوری ملائک کھچ دے جھولے دیاں ڈوریاں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نال سیدہ حلیمہ دی محبت دے پیار کیسا ہے غور کریوں سونے توجہ کرنا دن گزرے ایام گزرے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام سیدہ شیمہ اپنے جناب کندھیاں اوپر اٹھا لیندیاں نے بکریاں چارن واسطے نال نال جا رہیاں نے طبقات ابن سعد اٹھ سیرت ابن ہشام دیکھیے سیرت دیاں کتاب اندر ملے گا میرے پاک پیغمبر نو لے کر کے سیدہ شیمہ جس جس رستے گزریا کر دیاں سن آسماناں دے بدل اتے سایہ کر دیتا کر دے سن آسماناں دے بدل اوپر سایہ کر دیتا کر دے جدر بکریاں لے کے جانیاں اللہ رب العزت نے رحمت دا نزول ہونا چارے دا اتمام ہو جانا اس قدر اللہ رب العزت نے میرے پاک پیغمبر نو باعث برکت بنایا ہے اللہ اکبر غور کر سونے توجہ کرنا کنیاں محبتاں کتنا پیار میرے پاک پیغمبر علیہ السلام بنو صاحب دے اندر نے سیدہ شیمہ لے کر کے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ بکریاں چارن واسطے گئیاں نے ادھروں دو فرشتے سفید پوش نوجوان آندے نے انہاں میرے پاک پیغمبر علیہ السلام نو پکڑے ہے زمین دے اوپر لٹا دیندے نے سینہ چاک کر دیندے نے دل نکالیا گیا نو غسل دیتا گیا ہے اتنی دیر نو میرے پاک پیغمبر علیہ السلام دا رضائی بھائی دوڑ دے دوسرے تیسرے نوجوان دوڑے سیدہ حلیمہ نو اطلاعاں دتیاں نی بی بی حلیمہ ساڈے قریشی بھائی نو دو بندیاں نے ذبح کر دیتا ہے خاک و خون اندر لات پت کر دیتا نے قربان جاواں سیدہ حلیمہ سارا کچھ چھوڑ چھاڑ کے دوڑ پیندیاں نے میرے پاک پیغمبر علیہ السلام دے چہرے دے بھی رنگ اڈے ہوئے نے اللہ اکبر لین جا کر کے اپنے سینے نہ لا لیندیاں نے اندیاں میرا کل جہان میرا محمد ہے میری کل دولت میرا محمد ہے میرے محمد نو کی بن گئیاں اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو لے کر کے سیدہ حلیمہ
سیدہ آمنہ کول پہنچیاں جا کے کہن لگیاں حارث نو حارث میرا جی کر دے میں آمنہ دی امانت انہوں واپس کرے آواں میرے کولو راکھیاں نہیں ہو کیتیاں جاندیاں کتے کوئی نقصان نہ پہنچا دے اللہ اکبر اللہ کروں لے گئیاں رستے دی اندر پہنچیاں تے پھر ارادہ بدل گیا اللہ اکبر اللہ میرے مصطفیٰ دی محبت ہی ایسی پیار ہی ایسے چھڑنا پھر دل نہ کیتا اوتھے گئیاں جا کے کہن لگیاں نہیں آمنہ میں تیرا پتر تینوں ملان واسطے لے کے آئیاں مینوں پتا چلے ہے مکے دی اندر بخار دی جناب ایک وبا پھیلی ہوئی ہے کہ تیرے بیٹے نے نقصان بہانہ بنایا حالانکہ چھوڑن واسطے گئیاں سن مگر میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر واپس بنو سعد اندر لے کر کے آئیاں نے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ولادت میرے مصطفیٰ دا بچپنا ایویں نہ کسے تے الزام تراشی کریا کرو اونوں خوشی نہیں تے اونوں خوشی نہیں اللہ بھی قسمیں خوشیاں خوشیاں میں جو فرق ہے کوئی نچ کے خوشی منائی جاندہ ہے کوئی رب کے سر سجدی اندر رکھ کے خوشی منائی جاندہ ہے اللہ اکبر اللہ کوئی حلال و حرام دی تمیز کیتے بغیر سارا کچھ کھا پی کے خوشی منائی جاندہ ہے کوئی پاک پیغمبر دی سنت دے مطابق روزہ رکھ کے خوشی منائی جاندہ ہے اتے اپو اپنی خوشی دا انداز ہے میں خوشی و اختیار کیتی ہے جو میرے پاک پیغمبر علیہ السلام نے سانو دسی جو ابو بکر صدیق و عمر فاروق عثمان و غنی حضرت حیدر کرار نے میں نو خوشی دسی انج پاک پیغمبر نے خوشی منائی ہے تو خوشی منائی تے بازاری لوگاں والی بنائی تیری خوشی اور میری خوشی اندر فرق اے وے اللہ اکبر اللہ اس واسطے آئیے اے نہ کیا کرو انہوں خوشی نہیں تے انہوں خوشی نہیں جنہوں پاک پیغمبر دی ولادت دی خوشی نہیں او دے جمن دا فائدہ ہی کوئی نہیں او پاویں یہودیوں کے مر جائے عیسائیوں کے مر جائے سانو دی کوئی پرواہ نہیں سانو اے وے کہ سال بچو خوشی نہیں چڑھ دی سانو خوشی ہر لمحہ رہندی ہے ہر آن رہندی ہے اسی اپنی زندگی دا لمحہ ہی نہیں گردان دے جس لمحے اندر سانو پاک پیغمبر دی ولادت دی خوشی نہیں ہوندی مگر خوشی اندر فرق ہے اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت پاک پیغمبر علیہ السلام دے فرامین دے مطابق اپنی خوشیاں اور غمیاں بنام دی اللہ توفیق عطا فرما دے وما توفیق الا باللہ